ساریاں دا کلہم اقبال حسین ہے قرآن حسین دے نال ہی بھی تے قرآن دے نال حسین ہے دتے دین دی خاطر وچ کربت ود گن گن مال حسین ہے اج دین تو کچھ ودا دا ہے ودا لجپال حسین سبحان اللہ اور شبیر دے وانگو صابر بچڑا کوئی ماں بھی جا نہیں سکتی سبحان اللہ شبیر دے وانگو صابر بچڑا کوئی ماں بھی جا نہیں سکتی لطیف خوددار حسین وانگو تاریخ بکھا نہیں سکتی دکھ زینب وانگو بھائیاں دا کوئی بھین پچا نہیں سکتی شبیر دے ایک سجدے دی کر قیمت کائنات ادا نہیں سکتی اور آخری شعر ہے سنی تا سازندگی دے سرعام حسین دے نا کر جڑا سنی بیٹھے ہاتھ چاہ سبحان اللہ سنی تا سازندگی دے سرعام حسین دے نا کر دے ہر عیش سکون حیاتی دا آرام حسین دے نا کر دے بن خادم در پنج تندہ انجام حسین دے نا کر دے ہر فجر حسین دے نا کر دے ہر شام حسین دے نا کر دے اللہ اکبر یا رسول اللہ حق یا جان یا علی یا نبی یا نبی دعا ہے اللہ تبارک و تعالی مرحوم ملک محمد اسلم صاحب اللہ تعالی انہاں دی بخشش فرمائے اللہ تعالی انہاں دے درجات بلند فرمائے اللہ تعالی محمود دی قبر دے عمارت نزول فرمائے یاد رکھو اچھی اولاد ہوا ہے اچھے تعلق والے ہوئے ہیں اچھے بھرا ہوئے ہیں ادھر ماں یا پیو مر ونجے بھرا مر ونجے کوئی اپنا کوئی پیارا کوئی دوست مر ونجے انہاں دی بخشش مغفرت اور انہاں دے ونجن تو بعد انہاں واسطے دعا منگن والے اور میرے پاک نبی فرمایا میری امت مرحوم ہے کیا امت مرحوم سرکار پوچھے گئے یا رسول اللہ مرحوم دا کیا مطلب عمومی طور دے اساں جڑا مرد مر ونجے او کو مرحوم آدے ہیں جڑی عورت مر ونجے او کو اساں مرحوم آدے ہیں لیکن حضور نے مشترکہ طور دے ساری امت کو جڑے گزر گئے انہاں کو بھی مرحوم اور جڑے گزر سے انہاں کو بھی مرحوم آکھے سرکار کو پوچھے گئے یا رسول اللہ مرحوم دا مطلب کیا ہے حضور نے فرمایا مرحوم کا مطلب ہے کہ میرے او امتی میرے او غلام جنہاں میرا سن کے دل نال کلمہ پڑھیا ہو سی میں کو نبی منیا ہو سی رسول منیا ہو سی لیکن شیطان دے بہکاوے چاہ کے گمراہ تھی کے جناب غلطیاں کرے سن گناہ کرے سن بغیر توبہ کیتے مر بے سن انہاں دے جرم خطا عیب گناہ انہاں دے نال قبر وچ وے سن لیکن پچھو انہاں دی اولاد ہو سی انہاں دے رشتہ دار ہو سن انہاں دے بھرا ہو سن انہاں دے عزیز ہو سن جڑے نیک عمل کرے سن اور ول دا ثواب اپنے مرن والے کو بھیجے سن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت کو